حسین دی بڑی شان ہے میں محبت نہ لنج کہہ دینا چاہنا او کیا حسن و حسین دیا شانہ او کیا حسن و حسین دیا شانہ او سارا جگ ہے جنہ دا پروانہ زہرا دیا اکھیاں دا نور دو میں زہرا دیا اکھیاں دا نور دو میں ہے درد جگر دے پارے نے اصحاب نبی دے پیارے نے اور جنہ تن من دین تو وارے نے حضرات محترم غور کیجئے دراؤ توجہ کیجئے دراؤ اسی حضرت حسین دا بھی ذکر خیر کرنے آؤ انہاں دے بیٹے زین العابدین دا بھی تذکرہ کرنے آؤ انہاں دے بیٹے امام محمد باقر رحمت اللہ علیہ انہاں دے بیٹے جعفر صادق رحمت اللہ علیہ انہاں دے بیٹے جناب والا حضرات محترم حسن عسکری تقی نکی سارے دا تذکرہ کرنے آؤ کائنات دے لوگو اسی سارے انو مننے آؤ اسی سارے دا تذکرہ کرنے آؤ آئیے غور کیجئے دراؤ توجہ کیجئے دراؤ امام زین العابدین نے جناب والا چولی جدو پھلائیے رب کے پھلائیے جناب کڑے نہیں پائے تاکے نہیں پائے چھلے نہیں پائے جناب والا حضرت زین العابدین نے جدو بھی پکاریا رب نو پکاریا آئیے اینا دی سبق اینا دی اولاد نے پھر پایا امام محمد باقر رحمت اللہ علیہ زین العابدین دے بیٹے نے قربان جاوا تربیت پر ماپیاں دی جناب جنہیں ماپیاں نے کرنا ہے اولاد نے اومیں کرنا ہے آئیے غور کیجئے ذرا میرے اور تسان دے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ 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 دا قرآن ہمیں تینی کہندہ فرمایا انا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون اللہ تعالیٰ دا قرآن اولیاء اکرام انہا تحجد گزارا دی عظمت نو بیان کر دے امام محمد باقر رحمت اللہ کی تعالیٰ لے فرمان دینے اسی جناب ستے اندے سا ساڑھے ابو زین العابدین تحجد دا ٹہم تے چیچی رون دے سن اسی کدی کوکان دی آواز سن کے ابو دے رون دی آواز سن کے رب نو منام دے تے رو رو کے منام دے اسی یوٹ پیم دے اسی جاگ جان دے فرمان دے نے میں اس سے وجہ تو تحجد گزار بنیا کہ میرے بابا تحجد گزار سان میرے بابا ذکر اذکار دے پابند سان اللہ کو اللہ اللہ ایک دن حضرت امام محمد باقر رحمت اللہ کی تعالیٰ علیہ انج تحجد دی نماز پڑھ کے بیٹھے نے تے فجر دی اذان نہیں ہوئی انتظار اندر